حضرت علی المرتضیٰ شیر خدا حاجت روا مشکل کشا سرکار منبر تے بیٹھے ہوئے۔ چند عورتاں نے نا اکٹھیاں ہو کے آ کے مولا مشکل کشا سرکار دی بارگاہ وچ عرض کیتی کہ مولا، ہک مرد چار بیویاں رکھ سکدا ہے تے ہک عورت چار خاوند کیوں نہیں رکھ سکدی؟ چوہدری صاحب بڑے بڑے فیصلے کردے ہن۔ میں آکھیا، میرا وی دل کیتا کہ انہاں نوں کوئی علم دی گل یا کوئی چنگی گل میں وی سنا جاواں۔ تو مولا نے فرمایا، ہک مرد چار عورتاں رکھ سکدا ہے، لیکن ہک عورت چار مرد نہیں رکھ سکدی۔ انہاں بڑے تعجب نال پچھیا، حضور، کیوں، وجہ کی ہے؟ کیا عورت دا حق نہیں ہے، مرد دا حق زیادہ وے؟ تو مولا مشکل کشا سرکار نے فرمایا کہ چار پیالے لے کے آؤ، چار پیالیاں دے وچ پانی لے کے آؤ۔ او عورتاں گئیاں، انہاں نے چار چار پیالیاں دے وچ پانی لے کے آندا۔ تو سرکار نے فرمایا کہ اے چار پیالیاں دا پانی ہک جگہ تے اکٹھا کرو، ہک جگ وچ اکٹھا کرو۔ انہاں عورتاں نے ہک جگ وچ او پانی اکٹھا کر دتا، ہک وڈے برتن وچ پانی اکٹھا کر دتا۔ تو سرکار نے حکم فرمایا کہ ہن اس پانی نوں الگ الگ کرو۔ تو انہاں نے عرض کیتی، حضور، انج تے نہیں ہو سکدا، اے تے ممکن ہی نہیں۔ تو سرکار نے فرمایا، اسے طرح ہک عورت چار مرد رکھسی گئی تے او اپنی اولاد نوں دس نہ سکسی گئی کہ توں فلاں دا بیٹا ہے۔ ٹھیک ہے، اس وجہ توں، کیونکہ سرکار تو پھر سرکار ہے نا، انہاں دا علم وجدان، کیا بات۔